بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ انشاءاللہ ٹھیک ہون گے، اسی وی ٹھیک ہیں۔ میں جی اج بنانی آں، دوسرا گوشت دی کڑاہی بنا رہی ہاں، ٹھیک ہے۔ ایہہ میرا 1.5 کلو گوشت ہے، ہڈی توں بغیر والا، ٹھیک ہے۔ ایہہ میں پریشر ککر چ بنا رہی ہاں، ٹھیک ہے۔ بسم اللہ البرکت۔ ایہہ میرا گوشت چلا گیا 1.5 کلو ہڈی توں بغیر والا، ٹھیک ہے۔ ایہہ میرے نیں دو پیاز وڈے وڈے کٹے نیں میں، ٹھیک ہے۔ ایہہ میرے دو پیاز چلے گئے، ٹھیک ہے۔ اچھا جی، ایہہ میرے لال ٹماٹر ہن، تن لال ٹماٹر کٹے نیں وڈے وڈے میں، ٹھیک ہے۔ ایہہ میرے لال ٹماٹر جا رہے نیں۔ ایہہ جیہڑا نا میں تھوڑی جیہی کرش کر کے ادرک ہے میری، تقریباً 2 چمچ ادرک جا رہی ہے، ٹھیک ہے۔ ایہہ میرا لہسن جا رہیا، لہسن the paste, 2 چمچ لہسن دے پیسٹ پاؤں گی میں، ٹھیک ہے۔ ایہہ میرا لہسن چلا گیا وا، ٹھیک ہے۔ ایہہ میرا گرم مصالحہ گوشت دے نال جیہڑا پاؤں گی، باقی جدوں مرچ نمک پاؤں گی اودوں۔ ایہہ تن لونگ نیں، دو وڈی الاچی ہے، ایہہ 1 انچ جنا دال چینی دا ٹکڑا ہے، ٹھیک ہے۔ ایہہ دو تن مرچاں نیں کالی، ٹھیک ہے، ایہہ جا رہے نیں۔ ہن میں ایہناں چ پاؤں گی، ایہدے چ پانی۔ اک گلاس میں پہلے پا چکی سی، ٹھیک ہے، اک گلاس میں ہور پاؤں گی۔ گوشت جیہڑا میرا بالکل فریش ہے تے اینا ٹائم نہیں لے گی۔ ایہنوں میں تقریباً 5 منٹ لاؤں گی ککر، بس۔ ٹھیک ہے، بس اتنا کو لاؤں گی۔ تے میں کہیا تہانوں دکھا دیواں میں۔ ایہہ جی میرے ککر بند کر رہی ہاں، فیر ملدے آں انشاءاللہ۔ ہیں، قورمہ مصالحہ، ٹھیک ہے، تقریباً 1.5 چمچ۔ 1.5 کلو ہی میرا گوشت ہے، ہڈی توں بغیر والا، ٹھیک ہے۔ اچھی طرح بھنائی لاؤں گی جی میں۔ ایہہ تھوڑی یخنی بچی ہوئی سی تے اوہ میں پا رہی ہاں۔ یخنی کڈھی سی میں، میں چل ایہنوں استعمال کرنی، پانی کی استعمال کرنا ہے، ٹھیک ہے۔ اوہ یخنی پانی دی جگہ تے میں استعمال کیتی ہے، ٹھیک ہے۔ لمبا شوربا نہیں بناؤں گی میں، صرف گریوی ہی بناؤں گی۔ تے ایہنوں فیر کھائیے نان نال۔ فیر مزہ آئے گا۔ دیکھ سکدے نیں، ایہہ میرا سالن، ٹھیک ہے، ایہہ میری کڑاہی بن کے تیار ہو گئی ہے بالکل، ٹھیک ہے۔ ایہہ دیکھو، بن گئی۔ کیسا کلر ہے میرے سالن دا، ٹھیک ہے۔ ہن میں ایہدے چ دھنیا پاؤں گی تے تسی میری ویڈیو نوں شیئر وی کرنا وا، ٹھیک ہے، لائک we کرنا وا تے اوہ جیہڑے سبسکرائب کروز ہوندے نیں، اوہ وی تسی کرنے نیں، ٹھیک ہے۔ تے دعاواں، پلیز میری ویڈیو نوں شیئر کریا کرو، لائک کریا کرو، سبسکرائب دی مینوں بہت ضرورت ہے، ٹھیک ہے۔ اور تسی اپنے بھیناں بھائی ہو کے تے میرا تعاون نہیں کردے نیں، پلیز، ٹھیک ہے۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔